امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا مطلب معاہدے دا خیر مقدم۔ ٹرمپ دی سعودی عرب، ترکیہ تے پاکستان دی قیادت نوں مبارکباد۔ آکھیا سعودی عرب، ترکیہ تے پاکستان دا مطلب دفاعی معاہدہ خوش آئند اے۔ تنہاں نے حال اچ ہی معاہدے اتے دستخط کیتے نیں۔ مطلب معاہدہ مشرق وسطیٰ دے متحد ہون دی عکاسی کردا اے۔ ایہہ معاہدہ علاقائی خود انحصاری ول پہلا قدم اے۔ مشرق وسطیٰ دے ملک اک دوجے دے نیڑے آ رہے نیں تے اپنا دفاع چنگی روح کرن دے قابل ہون گے۔ ٹرمپ دا ایران جنگ وچ ساتھ نہ دین اتے جنوبی کوریا نال اظہار ناراضگی۔ جنوبی کوریا دے نال مشترکہ فوجی مشقاں گھٹ کرن دا اعلان۔ امریکی صدر نے وزیر جنگ نوں مشترکہ فوجی مشقاں گھٹ کرن دی ہدایت کر دتی۔ بولے شمالی کوریا دے رہنما کم جونگ ان دے نال میرے تعلقات بڑے چنگے نیں۔ اسلام آباد، راولپنڈی دے مختلف علاقیاں وچ موسلادھار بارش۔ راولپنڈی وچ نیویں علاقے ڈب گئے، پانی گھراں وچ وڑ گیا۔ نالہ لئی وچ پانی دی سطح تیزی نال بلند، خطرے دے سائرن وجا دتے گئے۔ کناریاں تے وسن آلیاں نوں فوری علاقے خالی کرن دی ہدایت۔ کٹاریاں دے مقام اتے نالہ لئی وچ پانی دی سطح 20 فٹ تک اپڑ گئی۔ جہلم وچ وی بدلاں دی گھٹ دھند گرج۔ نیویں علاقے زیر آب۔ گجرات تے آلے دوالے علاقیاں وچ وی بدل خوب برسے۔ پنجاب وچ بھر وچ مونسون دے چھیویں سپیل 21 اگست تک جاری رہن دا امکان۔ 21 اگست تک تیز بارشاں دی پیش گوئی۔ گجرات، سیالکوٹ تے لاہور وچ اربن فلڈنگ دا خدشہ۔ مری تے گلیات وچ لینڈ سلائیڈنگ دا الرٹ جاری۔ اسرائیل دا غزہ پیس پورٹ بنن توں انکار، اسلامی ملکاں دی مذمت۔ اٹھ اسلامی ملکاں نے اسرائیل نوں امن دی راہ وچ رکاوٹ دا ذمہ دار قرار دے دتا۔ پاکستان، مصر، ترکیہ، انڈونیشیا، اردن، قطر، سعودی عرب تے متحدہ عرب امارات دا مشترکہ بیان جاری۔ جنگ دے خاتمے لئی صدر ٹرمپ دی کاوشاں نوں ناکام بنان دی کوششاں اتے اظہار تشویش۔ مشترکہ بیان وچ آکھیا گیا، منصوبے اتے عمل درآمد وچ رکاوٹ دی مکمل ذمہ داری اسرائیل اتے عائد ہووے گی۔ پیس بورڈ توں منصوبے اتے عمل درآمد لئی ٹھوس اقدامات دا مطالبہ۔ حوثی حملیاں دے بعد یمن دی المخا بندرگاہ اتے آپریشن معطل۔ بندرگاہ دے ڈائریکٹر دا آکھنا اے، حملے دے دوران بندرگاہ نوں 25 توں ودھ میزائلاں نال نشانہ بنایا گیا۔ حملیاں وچ ست افراد تے تقریباً 16 ملین ڈالر دا نقصان ہویا۔ 48 گھنٹیاں وچ 200 جنگجو مارے گئے۔ مسلم لیگ نون آزاد کشمیر وچ حکومت سازی لئی تیار، نان فائنل نامزدگیاں دا اعلان اج نواز شریف کرنگے۔ وزیراعظم آزاد کشمیر لئی نامزدگی دا فیصلہ کر لتا گیا۔ مری وچ مسلم لیگ نون دی اہم بیٹھک، نواز شریف دی زیر صدارت اجلاس، مریم نواز دی وی شرکت۔ ذرائع دے مطابق اجلاس وچ خواتین تے اوورسیز دی مخصوص نشستاں تے وی فیصلہ ہو گیا۔ اوورسیز نشست لئی نون لیگ برطانیہ دے صدر عبدالرحمن ارائیں مضبوط امیدوار، علماء و مشائخ دی سیٹ لئی پیر مظہر دا ناں زیر غور۔ ٹیکنوکریٹ نشست اتے بیرسٹر افتخار، شاداب سکندر تے محسن عزیز دے درمیان مقابلہ۔ نامزدگیاں دا اعلان نواز شریف کل آپ کرنگے۔ کشمیر وچ میچ فکس کر کے جتن آلے سانوں عوامی مینڈیٹ دا درس نہ دین۔ پیپلز پارٹی دی سینیٹر پلوشہ خان آکھدیاں نیں، کشمیر وچ نون لیگ دے جتے ہوئے لوک اپنے ای حلقیاں وچ نہیں جا سکدے۔ ندیم افضل چن نے آکھیا، آزاد کشمیر وچ اپنی مرضی دے نتائج تیار کیتے گئے۔ آزاد کشمیر دی اٹھ مخصوص نشستاں اتے پولنگ 24 اگست نوں ہووے گی۔ الیکشن کمیشن نے شیڈیول جاری کر دتا۔ پی اے سی خیرپور وچ ضمنی انتخابات، پیپلز پارٹی دے امیدوار اسفند یار کھرل کامیاب۔ اسفند یار کھرل 48,986 ووٹ لے کے پہلے نمبر اتے رہے۔ آزاد امیدوار تصور مہدی دوجے نمبر اتے رہے۔ نشست رکن اسمبلی نعیم احمد کھرل دے انتقال اتے خالی ہوئی۔ ریٹرننگ آفیسر نے آفیشل فارم 47 جاری کر دتا۔ ضمنی الیکشن دے دوران پائے گئے ووٹاں دی شرح 20.3% رہی۔ قومی اسمبلی تے سینیٹ دے اہم اجلاس اج ہونگے۔ قومی اسمبلی وچ ست قانون منظوری لئی پیش، جدکہ چار نویں قانون متعارف کرائے جانگے۔ مکہ امن معاہدے اتے متفقہ قرارداد وی پیش کیتی جائے گی۔ ایم کیو ایم پاکستان نے فیر نویں صوبیاں دا قیام ناگزیر قرار دے دتا۔ چیئرمین ایم کیو ایم خالد مقبول صدیقی کہندے نیں، آبادی دے لحاظ نال نویں صوبے بننے چاہیدے نیں۔ مصطفیٰ کمال نے آکھیا، ایہہ تقسیم نہیں، ضلعی انتظامات اتے گل بات اے۔ فاروق ستار نے آکھیا، سندھ دے وڈیریاں نے ہی ایہہ تاثر دتا، سندھ دی تقسیم ہو رہی اے، ایہہ بالکل غلط اے۔ سندھ تقسیم نہیں ہووے گا، متحدہ نوں تقسیم ہوندیاں ضرور ویکھ رہے ہاں، صوبائی وزیر ناصر حسین شاہ دا جواب۔ ترجمان سندھ حکومت سعدیہ جاوید نے آکھیا، خالد مقبول صدیقی آئین دا ادھا سچ بول کے عوام نوں گمراہ کرن دی ناکام کوشش کر رہے نیں۔ کی ملک وچ نویں انتظامی یونٹس بننے چاہیدے نیں؟ ایس ڈی پی آئی دے زیر اہتمام قومی سطح اتے مباحثے دا اہتمام۔ شرکا نے آکھیا، گورننس دی بہتری لئی ہور انتظامی یونٹس بننے چاہیدے نیں۔ نویں انتظامی یونٹس بنن نال براہ راست عوام نوں فائدہ ہووے گا، احتساب لئی اختیارات دی تقسیم ہووے گی۔ بلوچستان وچ آپریشن رد الفتنہ 3 دے تحت کارروائیاں جاری۔ ضلع خاران وچ سیکیورٹی فورسز دا انٹیلیجنس بیسڈ آپریشن۔ فتنہ الخوارج دے ست دہشت گرد ہلاک، متعدد زخمی۔ فتنہ الہندوستان دا مکرواہ چہرہ بے نقاب ہو چکیا۔ بی ایل اے دے دہشت گرداں نے نوشکی وچ دو خواتین نوں قتل کیتا۔ دہشت گرد خواتین تے بچیاں سمیت عام شہریاں نوں نشانہ بنا رہے ہن۔ مشیر وزیر اعلیٰ بلوچستان مینا مجید تے ہور دی پریس کانفرنس۔ آکھیا، کسے اعلیٰ اہلکار نوں بلوچستان دا امن تباہ نہیں کرن دیواں گے۔ صوبائی وزیر راحیلہ حمید نے آکھیا، دہشت گرد خواتین نوں شہید کر کے اپنے مقاصد حاصل نہیں کر سکدے۔ ڈپٹی سپیکر بلوچستان غزالہ نے آکھیا، جس طرح گھر وچ وڑ کے خواتین نوں شہید کیتا گیا، انتہائی افسوسناک تے قابل مذمت ہے۔ کراچی وچ گڈز ٹرانسپورٹرز دے نال حکومت دے مذاکرات کامیاب، ہڑتال 40 دن لئی موخر کر دتی۔ صدر گڈز ٹرانسپورٹرز اتحاد ملک شہزاد اعوان دی گورنر سندھ، میئر کراچی تے وفاقی وزیر علیم خان دے نال میڈیا نال گل بات۔ آکھیا، ٹرانسپورٹرز اپنی گڈیاں چلان، وفاقی تے صوبائی حکومتاں نال 40 روز دا ویلا دے دتا۔ ہڑتال ختم نہیں ہو رہی، موخر کیتی جا رہی ہے۔ وفاقی وزیر علیم خان نے آکھیا، ٹرانسپورٹرز دے مسائل حل کر رہے ہاں۔ وزیر مواصلات ماڑی پور ٹرک اڈے اتے گئے، ٹرانسپورٹرز نال خطاب وچ آکھیا، جائز مطالبات ضرور پورے کیتے جان گے۔ امیر جماعت اسلامی دا حکومت ڈگاؤ تحریک شروع کرن دا عندیہ۔ لاہور وچ ایوان وزیر اعلیٰ دے سامنے دھرنا۔ حافظ نعیم الرحمن کہندے نیں، حکومت نے مطالبات نہ منے تے حکومت ڈگاؤ تحریک شروع ہو جاوے گی۔ عوام نوں اسلام آباد ول وی لے جا سکدے ہاں۔ مراعات یافتہ طبقہ عوام دا خون نچوڑ رہیا ہے۔ پٹرولیم قیمتاں وچ اضافے تے مہنگائی دے خلاف جماعت اسلامی دا ملک گیر احتجاج۔ پشاور احتجاج وچ اے این پی دی صوبائی قیادت وی شریک ہوئی۔ احتجاج دی وجہ نال گورنر ہاؤس کراچی وچ I T class بغیر اطلاع منسوخ کرنی پئی۔ پٹرولیم لیوی عملی طور اتے بھتہ ٹیکس اے۔ صوبائی حکومت پولیس فورس نوں ہر طرح دی سپورٹ فراہم کر رہی ہے۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی کہندے نیں، پولیس انفراسٹرکچر دی ترقی، جدید آلات دی فراہمی تے تربیت اتے ارباں روپے خرچ کر رہے ہاں۔ بنوں وچ کارکناں نال خطاب وچ آکھیا، شعبہ پولیس لئی 191 ارب روپے بجٹ رکھیا گیا۔ خیبر پختونخوا وچ تعلیمی ادارے بند ہو رہے نیں۔ وزیراعظم دے معاون خصوصی اختیار ولی خان دا کہنا ہے، پی ٹی I حکومت نے سیاسی مخالفین دے خلاف نیب نوں استعمال کیتا۔ پی ٹی I دو قومی نظریے نوں وی نہیں مندی۔ بدین وچ پسند دی شادی اتے دو برادریاں وچ لڑائی، کڑی دی برادری دا منڈے دے پنڈ اتے حملہ، 60 توں ودھ گھر مسمار کر دتے۔ لاہور وچ پولیس اہلکاراں دی ٹارگٹ کلنگ کیس وچ پیش رفت، سابق ایس ایچ او راوی روڈ وی شامل تفتیش۔ سابق ایس ایچ او نے چند ماہ پہلے ملزم نوں گرفتار کرن دے بعد بغیر کسے کارروائی چھڈ دتا۔ ملزمان ریحان بٹ تے طارق توں اسلحہ برآمد ہویا سی۔ راوی روڈ پولیس نے ملزم ریحان بٹ نوں بغیر کارروائی چھڈیا سی۔ ملزم طارق the criminal record we سامنے آ گیا۔ ٹارگٹ کلر طارق اک مقدمے وچ مدعی، اک وچ ملزم ہے۔ فرار ٹارگٹ کلر طارق دی گرفتاری لئی پولیس ٹیماں آزاد کشمیر اپڑ گئیاں۔ شیخوپورہ وچ ملزمان دی گرفتاری لئی پولیس نے ڈرون کیمرے نال نشاندہی کیتی۔ ریحان دے اک مکان وچ موجودگی دی نشاندہی کیتی گئی۔ ملزمان نے ڈرون کیمرے اتے فائرنگ وی کیتی سی۔ کراچی وچ رقم دے تنازعے اتے پیو دے سامنے جوان پتر دا قتل۔ گلشن معمار سلفیہ ٹاؤن وچ فائرنگ، گڈی وچ 30 سالہ مقتول دا دانیال دا دوست نفیس آیا تے فائرنگ کر دتی۔ دوجے پاسے ملیر غریب آباد دے نیڑے کلہاڑی دے وار نال اک بندہ قتل۔ مقتول دی شناخت 40 سالہ داد محمد دے ناں توں ہوئی۔ ٹیکسلا وچ خاتون ٹک ٹاکر قتل کیس which کوئی پیش رفت نہ ہو سکی۔ ملوث ملزمان دی گرفتاری لئی چھاپے جاری۔ پولیس دی ملزمان دے دو قریبی رابطہ اہلکاراں توں پچھ گچھ۔ ساہیوال وچ عورتاں غیر محفوظ، سرعام ہراسانی دا واقعہ۔ صبح سیر تے نکلی عورت نوں موٹرسائیکل سوار ملزم نے ہراساں کیتا۔ پولیس نے ملزم نوں گرفتار کر لیا۔ امریکی صدر ٹرمپ دے داماد جیریڈ کشنر دی قاہرہ وچ حماس دے نمائندیاں دے نال ملاقات۔ مصر، قطر تے ترک ثالث وی ملاقات وچ موجود سن۔ عرب میڈیا دے مطابق انٹرنیشنل استحکام فورس، اسرائیل دے انخلا تے امدادی فراہمی تے گل بات۔ انڈونیشیا وچ زلزلے نال جاں بحق افراد دی تعداد 53 ہو گئی، 100 توں ودھ زخمی، 5000 افراد بے گھر، امدادی آپریشن جاری۔ سینکڑیاں تارکین وطن دی اک وار فیر سپین دے شہر سیوٹا وچ وڑن دی کوشش۔ خبر ایجنسی دے مطابق فورسز نے 111 افراد نوں گرفتار کر لیا۔ مریض بچیاں دی عیادت لئی سپر ہیروز سڑکاں اتے نکل آئے۔ بیونس آئرس وچ سینکڑیاں سپر ہیروز دی موٹر سائیکلاں اتے آمد۔ بیمار بچیاں لئی چلڈرنز ڈے اتے انوکھا اہتمام۔ ہسپتال وچ بچیاں دی پسندیدہ سپر ہیروز نال ملاقات۔ سپر ہیروز نے بچیاں وچ کھڈونے وی ونڈے۔